اللہ نو منایا کر، اللہ نو کیا کر اللہ سونیا میری آخرت بہتر بن جائے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ سونیا زندگی بھی بہتر بنا دے، اللہ اچھی زندگی بنا دے، ایمان والی زندگی بنا دے، اللہ دین والی زندگی بنا دے، اللہ ایمان والی زندگی بنا دے۔ اور جدو اسی تو مر کے جانا ہے، اس دنیا دے اندروں چلے جانا ہے، اللہ سونیا تیرے کول آنا ہے، پہلے نمبر تے قبر دے اندر آنا ہے، قبر بھی بہتر بن جائے، قبر دے عذابہ تو چھٹکارا مل جائے، قبر وے پہلی گھاٹی آسان ہو جائے۔ اللہ سونیا پھر میدان معاشر اندر آنا ہے، اللہ اوتھوں دیاں بھی کامیابیاں نصیب فرما۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ نادے لوگو ایسی زندگی گزارو اللہ نو تواڈی زندگی گزارنا پسند آ جائے۔ اوے انہاں گھراں دے نیڑے نیڑے رہیا کرو، اللہ تواڈے اندر ایمان والی دولت نو نصیب کر دے گا۔ جنہاں لوگاں نے اللہ دے گھراں دے نال اپنا تعلق بنایا، جنہاں نے اللہ دے گھراں دے نال اپنا اٹھنا تے بیٹھنا بنایا، جنہاں نے اللہ دے گھراں دے نال اپنا تعلق بنا لیا، اللہ نے انہاں نو عزتاں عطا کیتیاں، اللہ نے انہاں نو بلندیاں عطا کیتیاں۔ ادھر دیکھیا جے امام عبد المالک رحمہ اللہ اپنی کتاب دے اندر لکھ دینا ہے، کہنے لگے ایک عورت رمضان المبارک دے مہینے اندر پورا مہینہ دعاواں کر دی رہی، کہندی اللہ سونیا مینوں ایک اعلیٰ گھر عطا کر، میرا اپنا ذاتی گھر ہوئے، میرا اپنا گھر ہوئے تے گھر اس طرح دا ہوئے جے دے سامنے نہر چل دی ہوئے، نہر بھی چل دی ہوئے تے گھر بھی بالکل سامنے ہوئے، اسی گھر دے اندروں نکلیے تے سامنے نہر ہوئے، نہر دے اندروں نکلیے تے سامنے گھر آ جائے۔ اے اللہ دے کولو دعاواں کر دی رہی، دعاواں کردیاں رمضان المبارک دا مہینہ گزر گیا۔ رمضان المبارک دے مہینے دے بعد اللہ نے انہاں نو ایک بہت بہترین گھر عطا کیتا اور گھر دے سامنے مسجد ملی ہے۔ اے جناب جدو مسجد مل گئی گھر بھی مل گیا، گھر اندر بیٹھے نے، خامند کہنے لگیا تو تے دعاواں کر دی سی اللہ گھر مینوں اس طرح دا دے جے سامنے نہر چل دی ہوئے اور گھر اس طرح ہوئے۔ انہیں جناب ایک عالم دین نو کال کیتی ہے، عالم دین نو کال کر کے کہنے لگی مولانا صاحب میں اللہ دے کول دعا کر دی رہی ہوں اللہ مینوں گھر عطا کر، اور گھر بھی وہ عطا کری جے سامنے نہر جاری ہوئے، نہر چل دی ہوئے۔ کہنے لگی گھر تے مل گیا ہے لیکن ہے او دے سامنے مسجد ہے، اے دا کی معنی ہے؟ مولانا صاحب کہنے لگے اللہ والی ہے اور تینوں کی چاہیے جے تے گھر دے سامنے مسجد ہوئے، اور جنوں مسجد مل جائے انہوں اور کی چاہیے او دنیا دی نہر ہے، وہ دے کول دنیا دار فائدہ اٹھان گے، وہ دنیا دی نہر ہے لیکن مسجد دی نہر ایسی ہے رب نے برکتاں دی نہر تیرے گھر دے سامنے جاری کر دیتی ہے۔ گھر دے اندروں نکلو مسجد دے اندر، مسجد دے اندروں نکلو اور پھر اپنے گھر دے اندر کیڈا خوش نصیب وہ بندہ ہے۔ اس واسطے کہنا دے لوگو اپنا گھر بنایا کرو، اوہ مسجد دے قریب بنایا کرو، مسجد دے قریب جدو گھر ہوئے گا تیری اولاد بھی نمازی ہوئے گی، آپ بھی نمازی ہوئے گا۔ اے اولاد نو نمازی بنانا چاہتے ہو پھر مسجداں دا انتخاب کرو، مسجد دے قریب رہا کرو۔ جدو مسجد دے بندہ قریب ہوئے نا دل نہ بھی کرے اذان ہو جائے نا تے واللہ بندے دا خود دل کردہ ہوئی نہیں یار نماز پڑھنی چاہیے ہے، اوہ نماز پڑھنی چاہیے ہے۔ اے جدو مسجد بنی سی نا مینوں اتنا یاد ہے اے پچھلے گھر بھی نہیں سی، اے نانا والا بھی نہیں سی، وہ بھی گھر نہیں سی، لیکن جدو مسجد بن گئی الحمدللہ دیکھ لو رونقاں رب نے لگا چھڑیاں، ادھر بھی گھر بن گیا ہے، اے بالکل نظام بہترین بن گیا ہے۔ مسجد دی وجہ دے نال ہے اللہ رونقاں لگا چھڑ دینے۔ حضرت ابراہیم علیہ السلام نے حضرت حاجرہ اور بیٹے اسماعیل علیہ السلام نے جنگل بیابان اندر چھوڑیا، کوئی گھر نہیں ہے، کوئی مکان نہیں ہے، کوئی وسو نہیں ہے، صرف رب دا گھر ہے، مسجد ہے۔ وہ مسجد نو دیکھیا ہے، بیت اللہ نو دیکھیا ہے، اپنے بیوی بچیاں نو تے آباد کیتا۔ ایستا ایستا اللہ نے ایسیاں رونقاں عطا کیتیاں، ایسیاں بہاراں لگائیاں۔ اج ہر ملک دا بندہ اس جگہ دے اندر جان نو ترسدا ہے، ہر بندہ دعا کردا ہے اللہ مکہ بھی دکھا دے،
اللہ مدینہ بھی دکھا دے. ہر بندہ ترسدا ہے تے دعا کردا ہے. کائنات دے لوگو برکت ملی ہے مسجد دی وجہ دے نال. انہاں مسجداں دے نال اپنا تعلق بناؤ, انہاں مسجداں دے نال اپنا اٹھنا بیٹھنا بناؤ. رب تانوں سب کچھ عطا کرے گا, رب برکتاں بھی عطا کرے گا, رب رحمتاں بھی عطا کرے گا, رب اولاد نو بھی نمازی بنائے گا. رب ایڈی توفیق دے گا تیری اولاد نو اے خود بخود نمازی بن جائے گی. جدو ساڈے گھراں دے بالکل قریب مسجد ہوئے گی تے مسجداں نو آباد کرن والے بن جاؤ, مسجداں نو ویران کرن والے بن جاؤ.